ایہہ لڑکی ہوندی تے کہندی، "ایکسکیوز می، آپ کا نام کیا، آپ کے پاپا کا نام کیا، آپ کی سم کون سی ہے، کون سا نیٹ یوز کرتے ہیں، کہاں رہتے ہیں، آپ کی I D کا کیا ہے مسئلہ، کدھر رہتے ہیں، میں نے آپ کو کہیں دیکھا ہے، کدھر ملیں گے؟ ظفروال کے چوک میں یہ جو شیل کا پمپ ہے نا، تم ادھر۔" تے ہن دے رن مرید نوں ماں کہوے نا، تیری بیگم نے انج کہیا ای، "چل کوئی نہیں ماں، توں صبر کر لینا سی۔" تے اوہ آہندی، "میں تے ماں اودوں ہی صبر کر لیا جدوں تیرے ورگا رن مرید جمیا سی، تے میں تے اودوں ہی صبر کر۔" صحیح گل انج کردے۔ تے منڈے دی منگنی ہو جانی گلی چ، تے اوہنے اوہ گلی نہ لنگھنا کہ میری منگیتر دی منگنی، ایتھے میری منگیتر ہے تے میں نہیں لنگھنا۔ تے ہن جنا چر بیٹری مکنی نہیں، جان چھٹنی نہیں۔ ہن تے اگلے پاور بینک رکھ لے۔ اپنیاں دھیاں تے ست غلطیاں کرن تے ماواں آہندیاں، "نہیں، ایہہ میریاں دھیاں بچیاں، ایہہ فیٹر پیندیاں نیں۔" تے نوہوں اک کر لے تے سارے کلاس کے تے سارے کہیے والے چ دسنا اے۔ ہن تے بھائی ایتھوں جمعہ پڑھ کے نکلیے نا، جمعہ پڑھ کے نکلیے، ایتھوں تے 1000 دا نوٹ پیا ہووے نا، اتے پیر رکھ لیندے، "تینوں کی ہویا؟" "میرا پیر سوں گیا۔" ایہہ نہیں پتا ایمان سوں گیا۔ 1000 تے ایمان گوا جاندے نیں۔ ہن دی لڑکی ہوندی تے کہندی، "ایکسکیوز می، آپ کا نام کیا، آپ کے پاپا کا نام کیا، آپ کی سم کون سی ہے، کون سا نیٹ یوز کرتے ہیں، کہاں رہتے ہیں، آپ کی I D کا کیا ہے مسئلہ، کدھر رہتے ہیں، میں نے آپ کو کہیں دیکھا ہے، کدھر ملیں گے، ظفروال کے چوک میں یہ جو شیل کا۔" ماواں آہندیاں، "میرے پت نوں ہوش نہیں آندی۔" تے ہوش گھٹا آوے؟ ہیں؟ ایہہ جیہڑی روز پائیا خون دی بوتل چوسدا، موبائل ہی چوسدا۔ ساری ساری رات سوندے نہیں، جنا چر بیٹری مکنی نہیں، منڈے دی جان چھٹنی۔ اولاد جوان ہووے نا تے رشتہ کرن لگیاں بیٹی بیٹے نوں وی پچھ لینا چاہیدا۔ مڑ کے اوہ نہ ہووے منڈا چوہے مار گولیاں کھا لے۔ نہیں، صحیح گل۔ شریعت نے کہیا اے کہ اولاد نوں پچھ لو۔ ہن بڑے بالکل بولے نیں۔ تے بیگم ادھی رات آکھے نا، "جانو، ایکسکیوز می، مجھے پائن ایپل کا جوس لا۔" ایتھوں نہ لبھے، جان گے شیخوپورے۔ او بولو تے سہی، اوتھوں نہ لبھے، پراں لاہور تر جان گے۔ اگلی نے وڑن نہیں دینا گھر۔ تے ماں وری آہندے نیں میری۔ اک کھوتی ریڑھی جا رہی سی، میں تقریر کر کے جا رہیا ساں تے اوہدے اتے لکھیا، "تیرے مگر رلتے گئے پر چس بڑی۔" میں گڈی کھڑاری، میں گل سن۔ کہندا، "جی مولوی صاحب۔" میں توں رلنا کی اے؟ توں آ ریڑھی تے بیٹھا، توں رباں ہی رلیا ایں۔ سی ہوندی میں تاں۔ بیٹا، مینوں صرف ایہہ دس کہ پڑھیا لکھیا؟ ہاں جی۔ تے پاکستان چ دریا کنے نیں؟ پنج۔ تے نہراں؟ ہزاراں۔ تے نلکے؟ کنے ای۔ تے نہاوندا کیوں نہیں؟ تے منڈے دی منگنی ہو جانی گلی چ، تے اوہنے اوہ گلی نہ لنگھنا کہ میری منگیتر دی منگنی، ایتھے میری منگیتر ہے تے میں نہیں لنگھنا۔ تے ہن جنا چر بیٹری مکنی نہیں، جان چھٹنی نہیں۔ ہن تے اگلے پاور بینک رکھ لے۔ مگر میں کہنا اج 90% لڑکیاں نوں طلاقاں سساں دی وجہ توں ہوندیاں۔ سساں گل ہی انج دیاں کردیاں نیں۔ تے ہن رات نوں لڑائی ہوندی اے تے اوتھوں ہی اوپو دا موبائل کھڑک جاندا اے، "اے لے جاؤ اپنی سوغات۔" ہن تے ایڈے اونترے نیں لوک، کئیاں منڈیاں موٹر سائیکلاں دیاں لائٹاں مگر لکھیا ہوندا اے، "جانو تیرے مگر رل تے گئے پر چس بڑی آئی اے۔" ہے ڈب کے مرن دا مقام ہی اے۔ کھیل کے بارے میں بتائیں، خصوصاً کرکٹ، کیا یہ کھیلنا جائز ہے یا ناجائز ہے؟ جتنے کھیل انگریزاں دی طرفوں آندے نیں، سارے کھیڈن حرام ہن۔ کرکٹ ایجاد ای کافر دی، کھیڈن والے شیطان غافل۔ آ بابے تے حقے والے اللہ جاندا اے، ایہہ اوڑا تماکو پی کے نا کہندے بلے بلے نے ناساں کھول دتی۔ قسمیں تے نوہوں تھوڑی جہی پتی بہتی پا دے نا، انہاں نے چاہ کوڑی کر دتی اے تے تماکو اوتھے کستوری۔ لڑائیاں عورتاں دے متھے نہیں لگدا۔ تے ساڈے ہن کیم ٹو کیم چیٹ کردے نیں، "جانو، پلیز کیم پہ آنا۔" ایہہ جناب موبائلاں تے کیم کیم دے نال گلاں کردے۔ ادھر